کسی نو کسی دا ذکر کر کے سکون ملتا ہے شاہ جی کسی نو کسی دا ذکر کر کے سکون ملتا ہے تے اسی جڑے ہیں اہل محبت سانو حضور دا ذکر کر کے تے حضور دی آل دا ذکر کر کے سکون ملتا ہے آج جو سارے سبحان اللہ ماشاءاللہ سارے حضرات محفل پاک وچ بیٹھے ہو سٹیج والے سبحان اللہ بھی بول دے تسی بھی بول دیو سبحان اللہ حضرات دی اوتار سانو اللہ دا ذکر کر کے سکون ملتا ہے سرکار دا ذکر کر کے سکون ملتا ہے سرکار دے آل و صحاب دا ذکر کر کے سکون ملتا ہے ماشاءاللہ بہت اچھا سون تمہیں چلا رہے ہو تھوڑا جہاں آواز کھول ہوتے ایک جگہ تے سیٹ کر دے ملدا اے سکون دل نو پنج دن دی سنا کر کے ملدا اے سکون دل نو پنج دن دی سنا کر کے پنج دن نرجا چھڑیا ہر چیز عطا کر کے اور پنج دن دی غلامی وچ ہر روز میں سو جانا بس اے ہو دعا ہر روز میں سو جانا بس اے ہو دعا کر کے اور ایسا حضرات دی وقار کے فرشتے بھی بغیر پوچھے نہیں لگتے اس داس کو فرشتے بھی بغیر پوچھے نہیں لگتے نہیں گزرتے کیوں نہیں گزرتے سنو بن پوچھے فرشتے بھی دروازہ حسنین دی امی دے حسنین دی امی دے پردے دا حیا کر کے حسنین دی امی دے آنکھو حسنین دی امی دے پردے دا حیا کر کے حسنین دی امی دے پردے دا حیا کر کے دل پوچھیا فرشتے بھی دروازہ نہیں لگتے دروازہ نہیں لگتے حسنین دی امی دے پردے